علی دی ولادت کعبے دے اندر ہو گئی کعبہ بھی پاک ہے علی بھی پاک ہے مولا علی دی امی جان 3 دن کعبے دے اندر رہی آؤ 3 دن دے بعد جڑے ویلے مولا علی نو لے کے گھر آ گئی آؤ کملی والے نو خبریں ہو گئی اللہ نے بڑا سونا ویر عطا کیتا ہے نبی کریم خرامہ چاچی دے گھر آئے لے آ کے فرما چاچی جی لے آؤ میرا ویر میری گودی چ دے آؤ علی دی ماں نے علی نو نبی دی گود چ رکھے آؤ اکاں چ چھم چھم اتھرو نے فرمایا چاچی جان اللہ پتر دے وے لوگ خوشیاں منا دینے چاچی جی روندیاں کیوں آؤ عرض کر دیا نے کملی والی آؤ آج 3 دن گزرے بچہ دنیا کی آیا ہو اگ کھولدا نہیں منہ بولدا نہیں انج لگدا اکھاں ہی کوئی نہیں فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراں علی نبی دی گود دے اندر آئے علی نے اگ کھول کے نبی دا چہرہ ویکھے آؤ میرے آقا نے فرمایا چاچی جان تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کولوں پوچھو تے ایویں دیاں اکھاں ہی کوئی انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب محمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم و بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج 12 رجب المرجب شریف دا روز سعید اور کل 13 رجب المرجب شریف اور 13 رجب المرجب شریف جڑی اے منصوب حضرت مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی بن ابی طالب دی ولادت طیبہ دے حوالے نال تو آج میرا دل کر دے کہ اسی سارے مولا علی دا ذکر پاک کریے اور انہاں دی ولادت طیبہ دا چکے دن آگے آئی تو آپ دی بارگاہ خراج عقیدت اور خراج محبت پیش کریے سائیں قبول فرمان مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ ایک ایسی ہستی مبارکہ نے کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما قرآن مجید پہلے مفسر نے آپ فرما دینے کہ قرآن مجید 300 آیات میں جاننا جڑیاں اللہ نے علی دی شان چ نازل فرمایا ہے 300 آیات بینات اللہ نے حضرت علی دی شان چ نازل کی دیاں اور علماء فرماتے ہیں ابن عباس دہی قول مبارک ہے آپ فرماتے ہیں کہ قرآن مجید اندر جتھے بھی یا ایوہ الذین آمنوا آدھے اس لفظ دا پہلا مصداق مولا علی نے
گرامی قدر حضرات، چونکہ بزرگ مرداں وچوں سب تو پہلے جنہاں کلمہ پڑھیا بالغ مرداں وچوں وہ حضرت ابو بکر صدیق نے، عورتاں وچ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا وہ حضرت اما خدیجۃ الکبریٰ نے، غلاماں وچوں جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا وہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ نے، اور بچیاں چ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا وہ مولا علی المرتضیٰ شیر خدا نے۔ تو اس حوالے نال بھی چونکہ مولا علی پہلے مسلمان نے کہ بچپن چ سب تو پہلے آپ نے کلمہ پڑھیا، تو گرامی قدر حضرات اس حوالے نال مولا کائنات یا ایھا الذین آمنوا دا پہلا مصداق نے۔ مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار دی اگر ذات پاک دے تے گفتگو کریے تو وہ تے بہت لمبی گفتگو ہے۔ آج چونکہ ولادت مبارکہ، تو آج میرا خیال ہے مولا علی دی صرف ولادت مبارکہ دا ذکر کریے۔ اللہ کریم جنہوں نے اپنی عظمت اپنی محبت واسطے چن لے دے، ان لوگوں دی ولادت بھی بڑی عجیب ہو گئی ہے۔ مولا علی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالی عنہ دی ولادت بھی بے مثال ہے، شہادت بھی بے مثال ہے، چونکہ زمانے چ مشہور ہے کہ مولا علی کعبے چ پیدا ہوئے، شہید بھی مسجد چ ہوئے، تو کعبہ بھی مسجد ہے، من المسجد الحرام الى المسجد الاقصی، کعبہ بھی مسجد ہے۔ یہ مطلب ہے کہ مولا علی دی ولادت بھی مسجد چ ہوئی تے شہادت بھی مسجد چ ہوئی۔ دنیا کائنات اندر صرف دو لوگ ایسے نے کہ جنہ دی ولادت کعبے دے اندر ہوئی، مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ، اور ایک اور فرد نے جڑے اسلام تو پہلے دو لوگاں دی ولادت کعبے چ ہوئی۔ تو اس حوالے نال چونکہ مولا علی دی ولادت بڑی بے مثال ہے اور عجیب تر بھی ہے، تو اسی آئیے مولا علی شیر خدا دی ولادت مبارکہ دا ذکر کرنے ہاں۔ مولا کائنات جدو اپنی امی جان حضرت فاطمہ بنت اسد شکم اطہر چاہیاں، نبی پاک دی سکی چاچی جان، وہ چاچی جی دے بارے میرے نبی فرماون امی بعد امی، فرمایا میری ماں دے بعد اے میری ماں ہے۔ مولا علی جدو اپنی امی دے شکم چاہیاں تے حضور علیہ السلام نے چاچی نو ملن آنا، چاچی نے اٹھ کے کھڑیاں ہو جانا۔ نبی کریم نے ایک دن فرمایا چاچی جان پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلوں دیگا، ماما آؤں تے پتر اٹھ کے کھڑے ہوں دے، تسی ماں لگ دیو نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو۔ شیر خدا دی امی جان نے عرض کی تیوے سونیا میں تے ہورے نہ ہی اٹھ کے کھلواں، پر آج جڑا بچہ میرے شکم دے اندر ہے جدو تسی ویڑے چ آ جاندے ہو میرے پیڑ چ اکڑ جاندے ہیں، اے میں نو بیٹھا نہیں دیندہ، کہندا ماں اٹھ کے کھڑی ہو جا، ویکھ نبیاں دا امام آ گیا ہے۔ علی ہوئے جڑا ماں دے شکم وچ بھی نبی دا ادب کر دے، شیر خدا نے ساری زندگی تے حضور دا جڑا ادب کیتا علی دے ادب مصطفیٰ دا اندازہ اتھو لگا لو کہ علی ورگا عابد کوئی نہیں، عبادت گزار کوئی نہیں، یعنی جنہوں دیکھنا عبادت ہے دی اپنی عبادت دا کی حال ہوئے گا۔ تو سا میرے جملے دی قدر نہیں کی تھی بھئی، جنہوں ویکھنا عبادت ہے النظر الى وجہ علی عبادہ، جنہوں ویکھنا عبادت ہے اپنی عبادت دا کی عالم ہوئے گا۔ پر علی نے اثر دی نماز دے چھوڑ دیتی، پر محمد ادب نہیں چھڑیا، یعنی اتنا عبادت گزار شخص ہو کے کہ ساری زندگی جنہیں ایک نماز نہیں چھوڑی، جنہی پہلی نماز میرے نبی نے پڑھی نا اس نماز دا مقتدی علی سی، یعنی جنہیں زندگی کو نماز چھوڑی نہیں، جدو نماز آئی تے پہلا نمازی میرے نبی دے نال مولا علی سی، جنہیں ساری زندگی نماز نہیں چھوڑی، پر جدو ادب مصطفیٰ دی واری آئی کہ خیبر دے میدان چ شیر خدا نے محمد دا ادب نہیں چھڑیا، رب دی نماز چھڑ دیتی، تو میرے سائیاں نے بھی پھر قضا نو ادا کروا دیتا۔ تو پتہ چلے آ کہ علی او ایڈا با ادب مصطفیٰ دا، ایڈا با ادب مصطفیٰ دا، ہن جڑے ادب کر دینے نا مصطفیٰ دا، رب نے قرآن چوں نہ دیاں بڑیاں شانہ بیان کی دیاں، اجازت ہوئے تے پڑھا قرآن، انہی اچھی سبحان اللہ کھو کہ نجف دی گلی تک آواز ہو کے تے مدینے تک جاوے۔ مولا علی دا مرید بولے سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی چک کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ
أبصروا واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون اللہ نے رضا فرمایا اوہی لوگ کامیاب نے جڑے میرے یار دا ادب کر دینے میرے یار دا احترام کر دینے پیرے بہو نے دا ترجمہ فرمایا فرما دینے علم پڑھیا جوہر نہیں بنے دیوئے جڑے ہو من ذات کمینے خون پتلوں کدی سونا نہیں بنے داؤ پاویں چڑیے لکھ لگی اچھا بولو آمین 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 بھائی مولا علی دا ذکر کرنا بھی عبادت ہے کہ حضور نے فرمایا نا کہ النظر الی وجہ علی جن عبادہ علی دے چہرے نو ویکھنا عبادت ہے کئیاں نو خیال آیا کہ جے علی جاندہ ہوئے تے پچھو کنڈ نظری آوے تے پھر چہرہ نہ نظری آوے فرما دیتا پھر النظر الی علی جن عبادہ پھر علی نو ویکھنا عبادت ہے پاویں کنڈی ویکھے پھر لوگوں نے خیال آیا جی علی دے بعد آن والے دا کی بنے گا فرمایا ذکر علی جن عبادہ علی دا ذکر کرنا بھی عبادت ہے تو اسی اس علی دا ذکر کرنے لگے جی دا ذکر عبادت ہے تو اس واسطے میں کہہ رہا سا کہ اگر ذکر علی کرنا ہے ذکر حیدر کرنا ہے حیدر او نام ہے جڑا ماں نے رکھیا سے آگے جا کے عرض کرنا انشاءاللہ گرامی قدر حضرات مولا علی اپنی ماں دے شکم میں چاہے جدو ولادت دی باری آئی نا جڑی کل رات بلکہ آج رات جڑی رات آ رہی ہے نا یہ 13ویں رات ہے رجب المرجب دی جڑی آج رات آنی ہے اور کل تو سارے نے اپنے گھر چ مولا علی المرتضی شیر خدا دی ولادت طیبہ دے سلسلے چ ختم شریف دا اہتمام ضرور کرنا ہے سائیاں دی بارگاہ کچھ نہ کچھ پڑھ کے ضرور پیش کرے آ جائے تاکہ مولا علی دی توجہ ہو جائے اسی مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ شیخ احمد سرحمدی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے آپ فرما دینے مولا علی ہمیشہ تو قطب الاقطاب دے مقام دے فائز نے فرما دینے اس امت جی نہیں پچھلی امت اچ بھی جڑے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن یعنی کائنات دے اندر جدو دی دنیا آئی تھی جدو تک روے گی کوئی ولی نہیں بن سکتا جب تک مولا علی دی توجہ نہ ہو جائے جدو تک آپ دی نگاہ رحمت نہ ہو جائے تو جے تسی چاہتے ہو کہ تو ہاڑے وال بھی توجہ ہوئے کل کچھ پڑھ کے انہوں دی بارگاہ پیش کرے آجے سائیاں دی نظر سبلی ہو گئی نسلہ تر جاون گیا نوجوانوں جڑے ویلے مولا علی دی ولادت طیبہ دا ویلا آیا تیرا رجب المرجب دی رات آئی اج دی رات آئی کون ہے دے والی اپنی چاچی دے نال کعبے دا طواف کر رہے ایک دو تیسرے چوتھے چکر دی واری آئی نبی کریم نے ویکھیا چاچی دا رنگ سرخ ہے بڑی تکلیف دے اثار نے نبی کریم نے فرمایا چاچی دی خیر ہے عرض کر دیا میں کمری والی انج لگتا بچے دی ولادت دا ویلا آ گیا ہے نبی کریم نے فرمایا چاچی دی جلدی کرو طواف پورا کرو عرض کر دیا سونے لگتا طواف پورا نہیں کیتا جانا فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ عرض کر دیا لگتا گھر بھی نہیں جایا جانا کعبے دی دیوار پھٹ گئی نالے آواز آئی اب
میرے گھر آ جا ہن مولا علی دی امی جان کعبے وچ علی دی ولادت کعبے چ ہوئی مولا علی دی امی جان کعبے وچ چڑیا گئیاں ہن کعبہ تے پاک بڑے شریعت مصطفیٰ دا قانون ہے عورت بچے نو جنم دے حالت نفاس 40 دن تک عورت نماز نہ پڑھے روزہ نہ رکھے تلاوت قرآن نہ کرے کعبے دا طواف نہ کرے کعبے نو ہاتھ نہ لگاوے کعبے دے پردے نو بھی ہاتھ نہ لگاوے کیوں؟ کیونکہ عورت نے دنیا دار بچے نو جنم دیتا ہے ماں پاک نہیں اس ویلے عورت پاک نہیں جدو بچے نو جنم دے میں نو سچی دسی او کنہ کو پاک ہوئے گا جڑا پیدا ہی کعبے دے وچ پیا ہو دے ان کعبہ بھی پاک ہے تے علی بھی بجڑا ماندہ بولے کعبہ بھی پاک ہے تے علی بھی پاک ہے ہن میرا دل کردہ پہلے میں قرآن پڑھا کعبہ کنہ پاک ہے پھر میں قرآن پڑھا علی کنہ کو پاک ہے قرآن وچو گواہی لے لگی جدو آئی نا کعبے دی باری کعبہ کنہ پاک ہے اللہ نے رشاہ فرمایا واحدنا الہ ابراہیم وَإِسْمَاعِيلَ طَهِرَا بَيْتِيَ طَائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ پروردگار نے ابراہیم کے اسماعیل نے فرمایا ہم طَهِرَا بَيْتِيَ فرمایا ذرا میرا گھر پاک کرے آج میرا گھر پاک کرے آج تو نبیوں نے اللہ دا گھر پاک کیتا جدو علی دیواری آئی فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جدو کعبے دیواری آئی اللہ نے اپنا گھر نبیوں تو پاک کرایا جدو محمد گھر دیواری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا کعبے نو تے نبی نے پاک کیتا ہے علی نو رب نے پاک کیتا ہے کعبے والے نے پاک کیتا فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا چلیے میاں محمد بخش دے دربار تے تھوڑا جا حولا بولو بار آواز نہ جائے محفل ہوندے تے لنگر ملنا سے اے جمعہ انجی گزارا کرو تو سبحان اللہ بولی جاؤ ہو روچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ جدو علی دی پاکی دا ذکر فرمایا آپ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ باپ نہیں رہندے کہ میلے اندر دی جاؤں دی حیدر میں کراواں گا پھر ویکھاں گے بلا کیڑا نہیں بولدا میاں صاحب فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے جملے تے غور کریو نام لیاں لکھ پاپ دا مطلب ہے گناہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی میں ہمیشہ کہنا میں انج لگتا ہے میاں صاحب عقیدہ دینا چاہ رہے نے کہ مسلح تے بے کہ اللہ کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے علی کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے فرماتے ہیں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے سچی دس جنہ دا نام لے کے بندہ آپ پاک ہو جائے وہ آپ کنے کو پاک ہونگے وہ آپ کنے کو پاک ہونگے پتہ لگیا علی ہے ہی پاک ہے تو شیر خدا کعبے چ پیدا ہوئے تھے کعبہ بھی پاک ہے تھے علی بھی پاک ہے میں نے جب پڑھیا کرنا کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی کعبے چ ولادت
مسجد چ شہادت حیدر دی ارشاد ہے کملی والدہ ہے دید عبادت حیدر دی ہونا بولیا جے حیدر اس لیے بولو اجے بولی جاؤ عبادت سمجھ کے بولی جاؤ آمین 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 میں ایک باری پیڑ پڑھ رہا کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی ارشاد ہے کملی والدہ ہے دید عبادت حیدر دی نوجوان مولا دی ولادت کعبے دے اندر ہو گئی کعبہ بھی پاک ہے علی بھی پاک ہے مولا علی دی امی جان 3 دن کعبے دے اندر رہی آؤ 3 دن دے بعد جڑے ویلے مولا علی نو لے کے گھر آ گئی آؤ کملی والے نو خبریں ہو گئی اللہ نے بڑا سونا ویر عطا کیتا ہے نبی کریم خرامہ چاچی دے گھر آئے لے آ کے فرما چاچی جی لے آؤ میرا ویر میری گودی چ دے دیو علی دی ماں نے علی نو نبی دی گود چ رکھے آؤ اکاں چ چھم چھم اتھرو نے فرمایا چاچی جان اللہ پتر دے وے لوگ خوشیاں منا دینے چاچی دی روندیاں کیوں عرض کر دیا نے کملی والی آؤ آج 3 دن گزرے بچہ دنیا کی آیا اگ کھولدا نہیں منہ بولدا نہیں انج لگدا اکھاں ہی کوئی نہیں فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراں علی نبی دی گود دے اندر آئے علی نے اگ کھول کے نبی دا چہرہ ویکھے آؤ میرے آقا نے فرمایا چاچی جان تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کولوں پوچھو تے ایویں دیاں اکھاں ہی کوئی آنکھی کوئی نہیں میرے آقا نے فرمایا ایویں دیاں تے اکھاں کوئی نہیں کدے غور کیتا جے بچہ دنیا تے ہوے ماں نو ویکھدا باپ نو ویکھدا اکھ کھولے کسے نہ کسے دا چہرہ ویکھدا پرواز شیر خدا میں تیرے ذوق عبادت تو صدقے جاواں لکھ روپیہ لگا کے لوگ کعبہ ویکھن جاندے اللہ سارے دے نصیب بچ کرے کیونکہ کعبے نو ویکھیاں انسان دے گناہ پاک ہو جاندے نے انسان گناہاں تو پاک ہو جاندے او دے گناہ معاف ہو جاندے نے میرے آقا نے فرمایا کہ جڑا ایمان دی نگاہ نال ایک واری کعبے نو ویکھ لوے او انج گناہاں تو پاک ہو جاندے جویں اج پیدا ہویا ہے اے دا مطلب ہے کعبے نو ویکھ کے بندہ پاک ہو جاندا ہے کعبے نو ویکھنا عبادت ہے لوگ اتنی دور تو لکھاں روپے لگا کے کعبہ ویکھن جاندے نے پر علی تیرے ذوق عبادت تو صدقے جاواں پیدا کعبے دے وچ ہوئے تے کعبے نو ویکھیا ہی تے آکھیا تینوں بعد وچ ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لو تے تسی سبحان اللہ گھر جا کے بولو اجے مستنا وہ شیر خدا دا ذکر ہے میں رات بھی 2 تقریراں کیتیاں ہن بھی تہاڈی خدمت چ اج میں لاہور 3 بجے پہنچنا ہے اوتھے تقریر کر کے واپس پھر میں سیالکوٹ آ کے تقریر کرنی ہے میں تہاڈے نال بہت تھکیا ہونا میں آنا کہ چلو میں سبحان اللہ لے آؤں میرے پچھلے ہفتے دی تھکاوٹ اتر جاؤ گرامی قدر مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ کعبے دے اندر پیدا ہو کے کعبے نو نہیں ویکھیا کہ تینوں بعد وچ ویکھاں گا کیوں کعبے نو ویکھیا ایک حج ہوندا ہے تے اینوں ویکھیا لکھ کروڑاں حجاں لکھ کروڑاں حجاں مرشد داتی دار وے باہو
اعلیٰ حضرت فاضل بریلی امام اہل سنت نے اسے واسطے فرمایا آپ فرماتے ہیں حاجیو آؤ حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو حاجیو بابا بلے شاہ دے دربار تے لے چلو انہاں لمحیاں نو بابا بلے شاہ نے جب بیان کیتا آپ فرماتے نے پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا حج مکے نو جان دے ہوئے تے میں مکھ ویکھاں تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھ ویکھاں تیرا تیری ملت دے نوجوانوں مولا علی نے جب رخ مصطفیٰ دی تلاوت کی تھی نا بڑے ہوئے تھے نبی کریم نے ایک دن بٹھا کے فرمایا علی آنکھ کیوں نہیں سام کھول دا امی بڑی پریشان سی عرض کی تھی یا رسول اللہ کوئی دنیا تے آوے ماں باپ بہن بھائیاں نو ویکھ دے میں عرض کی تھی یا اللہ دنیا چ کوئی ایک بچہ انجدہ ہونا چاہیے دا اکھ او دی کھلے تے مکھ نبی دا ہوئے نبی کریم نے فرمایا تینوں کی میں پتہ لگیا میں آ گیا تے مولا علی عرض کی تھی یا رسول اللہ جدو کسے ماہی دی سکھ ہوئے تانگ ہوئے اڈیک ہوئے صدر ہوئے انتظار ہوئے نا دروازہ ہوا نہ بکھڑ کے تے انج لگدا جو میں میرا یار آیا ہے تے میں جدو سانس تے ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی اندروں ہو کٹھی علی اکھاں کھول جدیاں اڈیکا کردہ سا ماہی آ گیا آئی مولا علی نے حضور نو ویکھیا میرے آقا نے فرمایا علی تو میں نے ویکھیا باج آنکھ نہیں کھولی آنکھیں نہیں کھولی فرمائے ان تینوں انعام دیواں عرض کی تے انعام کیے فرمائے النظر الى وجہ علی جن عبادہ یہ تو میں نے ویکھیا باج آنکھ نہیں کھولی جڑی اکھا جو تو بات تینوں ویکھے سمجھے میں خدا دی عبادت بھی کر رہی ہوں میرے نبی نے علی نو وکھنا عبادت بنا دیتا کہ علی نو وکھنا عبادت ہے اسے واسطے حضرت ابو بکر صدیق ٹک ٹکی لگا کے مولا علی دے چہرہ ویکھ رہے تے پوچھن تے عائشہ صدیقہ نے پوچھا یا رسول یا حضرت ابا جان یہ کیوں ویکھ دے سو فرمایا نبی کریم نے فرمایا کہ النظر الى وجہ علی جن عبادہ فرمایا نبی کریم نے فرمایا کہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے کہ نبی نے فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت ہے نبی دے اس فرمان نو حضرت سیدنا ابو بکر صدیق نے امت تک پہنچایا ہے فرمایا حضور نے فرمایا تے میں علی دا چہرہ ویکھ کے عبادت کر رہا ہوں علی نو میرے آقا علیہ السلام نے گودی چ لیا متھا چومیا مکے تے مٹی مدینے دی مٹی میرے نبی دے قدم چومے تے رب قرآن او یار جڑی مٹی حضور دے قدم چومے او دے تے رب قرآن چ قسم چکے تے جدا متھا ہی نبی چومے مدی کیا شان جدا متھا نبی آپ چومے میرے آقا علیہ السلام نے فرمایا چاچی کی گڑتی عرض کی تھی یا رسول اللہ تو آڈے باجو قوم دے وے چاچی دا جملہ ویکھو حضور نے فرمایا گڑتی دتی کہ نہیں آقا سونیا تیرے باجو قوم دے وے 3 دن ہو گئے دنیا تے آئے تے گڑتی اجے دتی نہیں پھر انتظار کی دا سی بھائی حضور دا نا حضور دا انتظار کیوں ہر بندہ چاہتا ہے کہ میں کسی معزز محترم اللہ دے نیک بندے کو اپنی اولاد نو گڑتی دلواواں کیونکہ گڑتی دا اثر چاہتا انسان دی زندگی میں عادات ہے چاچی نے آکھیا سونیا تیرے باجو قوم دے وے ہن چاچی نے جملہ کیوں آکھیا او دی وجہ کی ہے جب نبی
کریم علیہ الصلوۃ والسلام دا بچپن سی نا تے والدین چلے گئے، دادا جان دنیا تو چلے گئے تے پالن دی ڈیوٹی حضرت مولا علی دے ابا جان دی لگی۔ چاچی فرماتی ہیں جدو حضور میرے گھر آئے تے میری تے اپنی اولاد بڑی سی تے کھانوں ایک فرد کھانا ہوندا ہے تے فرما دیا اس کو کھانا رکھ کے سارے گھر دے افراد کھانا کھانے ہاں، کسی نو ایک لقمہ، کسی نو 2 لقمے، کسی نو 3 لقمے مل دینے تے پیٹ کسی دا وڈی بھردا تے آپ فرما دیا وچ کملی والے بھی آ گئے تے ایک کوئی فرد رکھ کے کھانا شروع کرنے ہاں تے فرما دیا سارے پیٹ بھر کے کھا کے اٹھ جاندے نے۔ بعد وچ میں ویکھنیاں تے اج روٹیاں وی اوویں تے بوٹیاں وی اوویں، ایسی برکت ہوگی حضور دے اوندی۔ چاچی نو زمانہ یاسی کہ جدو مکے چ بارش نہیں ہوتی تو لوگ حضرت ابو طالب دا دروازہ کھڑکاندے نے تے کہندے نے ابو طالب اپنے بھتیجے محمد نو کہ بارش دی دعا کرے۔ حضور دے چچا جان نبی پاک نو لے کے کعبے چ چلے جاندے نے، حضور دی کنڈ مبارک تو کپڑا ہٹا کے تے کنڈ مبارک کعبے نہ لگا کے کہندے نے کعبے والیا تینوں گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے۔ تے چھم چھم بارش آندی لوگاں دیاں دوڑاں لگ جاندیاں، لوگ جے گھراں تک نہیں پہنچ دے تے مکے دی گلیاں چ گوڈی گوڈی پانی پھیر دے۔ کیوں؟ چاچی نو پتہ سی برکتاں والا نبی ہے۔ چاچی نے عرض کی سونیا تیرے باجو کون گڑتی دے وے؟ ہن علی دی گڑتی دا ویلا آیا تو یاد ہے کہ میرے نبی نے اپنی زبان یوحا، او زبان جدی چ کدے خدا بولے کدے مصطفیٰ بولن، اس زبان میرے نبی نے علی دے دہن چ رکھ دی تھی، علی دے منہ چ رکھی تے مولا علی زبان نبوت دے چوسے لے رہے، زبان نبوت دے چوسے۔ ایک دن ہی نہیں، مولا علی فرماندے نے میں بچپن چ حضور دے نال سوندا سا، جویں نبی پاک اپنے بچپن چ علی دے ابو جی نال سوندے سن۔ یاد رکھیو جدو بچپن نبی دا سی تے بیڑا علی دا سی تے جدو بچپن علی دا سی تے بیڑا نبی دا سی۔ کملی والے آقا مولا علی دے ابا جان حضرت ابو طالب نہ لیٹ دے سن، سوندے سن تے علی ہن نبی نہ لیٹ دے۔ مولا علی فرماتے نے جدو سر شام میں حضور نہ لیٹنا، شام نو حضور اپنی زبانیں یوحا میرے منہ چ رکھ دے، میں او علی ہاں جڑا ساری رات کملی والے دی زبان چوسدا رہندا سی۔ ہن نبوت دی زبان دے چوسے گڑتی ملی۔ میں اکثر جملہ کہنا گڑتی چاچو نے دیتی ہوئے ماں کہندی چاچے تے گیا ہے، ماموں نے دیتی ہوئے ماں کہندی ماموں تے گیا ہے، جنہیں گڑتی دیتی ہوئے ماں کہندی ہے بچہ اودے تے گیا ہے، تے جنہیں محمد دی زبان دے چوسے لے سن انہوں محمد تے نہیں سی جانا تے اور کدے تے جانا سی، پھر اس علی نے نبی تے جانا سی۔ اس واسطے مولا علی دی حیات کے بعد نبی کریم دی سیرت دا رنگ بڑا غالب سی۔ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے شدید محبت کر دے سن۔ کونین دے باری نے فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی، فرمایا کہ علی تیرا تے میرا خون بھی ایک ہے، تیرا خون میرا خون، تیرا گوشت میرا گوشت، میرا گوشت تیرا گوشت، میرا خون تیرا خون۔ بلکہ میرے نبی نے فرمایا ان علی منی وانا منہ، فرمایا میں علی بھی چوہاں تے علی میرے بھی چوہاں۔ مولا علی المرتضیٰ تے نبی کریم دا رنگ بڑا غالب سی۔ دی وجہ اسی کہ ایک تے خون مصطفیٰ او جڑا خاندانی خون سی، حضور دا خون علی دا خون، حضور دا گوشت علی دا گوشت، حضور دی خوشبو علی دی خوشبو۔ علی المرتضیٰ شیر خدا نو میرے نبی نے ایسی نسبت کہ کونین دی باری صلی اللہ علیہ وسلم نے جدو گڑتی تے دے دی تھی تو ہن جدو نام دی باری آئی نا تے حضور نے فرمایا چچی جی بیٹے دا نام کی رکھنا ہے؟ کتی سونے نام بھی تو صحیح رکھنا ہے۔ میرے نبی نے نام علی رکھیا تے ماں نے نام حیدر رکھیا۔ ٹھہر جو حیدر رکھیا، حیدر کیوں؟ ایک دن امی جان فرما دیا کہ میں گھر دے کم بھی کراں تے ایک سپ او مولا علی دے پگھوڑے دے نال لپٹ گیا۔ چند دن دی عمر سے مولا علی دی سپ آ کے مولا علی دے پگھوڑے دے نال جدو لپٹیا نا، ماں کہتی کہ میں دوڑ کے پگھوڑے والا آئی، پھر میرے آؤں تو پہلے علی نے سپ نو پکڑ کے دو ٹکڑے کر دیتے۔ ماں نے اس ویلے آکھیا حیدر، حیدر دا مطلب ہے شیر،
حیدر دا کی مطلب ہے شیر. اس ویلے ماں نے نام حیدر رکھیا تے آکھیا حیدر. ان نام مولا علی نو اتنا پسند سی کہ جدوں غزوہ خیبر دے اندر مولا علی دا مقابلہ مرحب دے نال ہویا نا تے مرحب دے اندر چونکہ بڑی طاقت سی, بہت بڑا پہلوان سی, او دا وجود بہت بڑا سی تے مولا علی دا قد مبارک چھوٹا سی, درمیانہ قد سی نا مولا علی دا, تے مرحب دا قد بہت بڑا سی, او دا جسم جسہ بہت بڑا طاقتور سی, باڈی بلڈر اپنے دور دا کہہ لو, پہلوان کہہ لو. پر مولا علی المرتضیٰ شیر خدا وال جدوں نے ویکھیا نا تے مرحب نے جنگ واسطے جدوں تلوار تے اپنا گرز لہراندا آیا نا تے وہ ایک رجز پڑھدا آ رہا سی. رجز تو مراد کہ جڑے فوجی ہوندے سن, جڑے مجاہد ہوندے سن نا, وہ اپنے تعارف واسطے کچھ عربی دے شعر پڑھدے سن, انہاں نوں رجز کیا جاندا سی. تے مرحب ایک رجز پڑھدا آ رہا سی تے او دے وچ نے آکھیا کہ دنیا میرے کولوں ڈردی ہے کیونکہ میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے. ادھروں مولا علی آئے تے آپ نے فرمایا تیرے کولوں دنیا ڈردی ہے, تیری ماں نے تیرا نام مرحب رکھیا ہے, میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے. میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے. تو پتہ چلے کہ مولا علی نو یہ نام بڑا پسند سی. آپ نے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے. تو گرامی قدر حضرات, میں نے جب پڑھیا کرنا عالم تے شاہی حیدر دی, کونین تے قبضہ حیدر دا, عالم تے شاہی حیدر دی, کونین تے قبضہ حیدر دا, کونین دے سارے کلیاں سوں اچائے رتبہ حیدر دا, جیڑا عشق دے پیندے او حیدر حیدر کہندا اے. ان بول سارے حیدر حیدر, جیڑا عشق دے پیندے کہندا اے او حیدر حیدر کہندا اے. او منزل تے جا پہنچدا اے, جن مل گیا رستہ حیدر دا, او منزل تے جا پہنچدا اے, جن مل گیا رستہ حیدر دا, عالم تے شاہی حیدر دی, کونین تے قبضہ. آمین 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 آمین. گرامی قدر حضرات, یہ شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالی عنہ. میرے نبی نے ارشاد فرمایا کہ علی تو میری جان ہے. ایک چھوٹا جا جملہ نہیں, حضور فرما رہے ہیں علی تو میری جان ہے. کدھر حضور فرمان لحمک لحمی جسمک جسمی, کدھر فرمان ان علی منی وانا منہ, میں علی بچوں علی میرے بچوں ہیں. کدھر نبی پاک فرماون اور قرآن کہہ رہے کہ انفسکم, یہ تو مطلب ہے کہ جان ہے. حضور نے فرمایا علی محمد دی جان ہے. تو گرامی قدر حضرات, مولا علی نو میرے نبی نے بڑے مقام, میرے نبی دے رب نے بڑے مقام, رب نے بڑے مقام عطا کیتے. مولا علی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ یہ ساڈے نے بھائی, ساڈے نے, میں آکھے ساڈے نے. تو اپنا علی اسی کیوں ہورا نو دئیے, ذکر علی بھی ایسا ہی کرنا ہے کیونکہ علی ہے نہیں ساڈے. تو
تو ذکر علی گج وج کے کریا کرو اور اونج کریا کرو کہ جویں اہل سنت و جماعت 1500 سال تو کر دے آ رہے ہیں ساڈے عقیدے دے مطابق جڑا حفظ مراتب ہے انہوں بھی قائم رکھنا ہے اور جنہاں نے اللہ نے جنیاں شانہ دیتیاں نے انہاں نے اللہ دے عطا کردہ ساری شانہ نو مننا ضروری ہے تو جنوں میرے آقا نے مقام عطا کیتے اسی وہ سارے مقامات کا خیال رکھنے والے سنیاں اسی ہر نسبت رسول نو مننے ہاں مولا علی نے فتح مکہ دے دن نبی پاک دے کندھیاں تے چڑھ کے بت توڑے یہ مطلب علی نبی دے کندھیاں تے بیٹھے پر ہجرت دی رات تو سب پچھلے مہینے سنیا کہ حضرت ابو بکر صدیق کندھیاں تے اٹھا کے میرے نبی نو گھر سور تے لے گئے یہ مطلب علی نبی دے موڑے تے بیٹھے پر نبی صدیق دے موڑے تے بیٹھے یہ مطلب ہے جڑا نبی دے موڑیاں تے بیجے سنی او دے بھی غلام نے تے جدے موڑیاں تے نبی آپ بیجے سنی او دے بھی غلام نے علی دولہ بن کے نبی دے گھر آئے پر کملی والے دولہ بن کے ابو بکر دے گھر گئے تو جڑا دولہ بن کے نبی دے بیڑے آوے اسی او دے بھی غلام آتے نبی دولہ بن کے جدے بیڑے جاوے اسی او دے بھی غلام آتے یعنی اسی سنی ونڈ نہیں کر دے اسی ہر نسبت رسول دا ادب احترام ہر ایک نو او دے مرتبے دے مطابق جڑی حضور نے مرتبے تے رب نے عطا کیتے نے او دے مطابق انہاں نال محبت بھی کرنے ہاں ساڈی محبت دا معیار ایک ہی ہے کہ اسی اگر کسی نہ پیار کرنے ہاں تو وہ بھی اللہ رسول دی وجہ تو اگر کسی نہ بغض رکھنے ہاں تو وہ بھی اللہ رسول دی وجہ تو ساڈی محبت دا معیار ہے جڑا حضور نو پیارا ہے وہ سانو بھی پیارا ہے تے جڑا حضور دا دشمن ہے وہ ساڈا بھی دشمن ہے محبت دا سوکھا جا معیار ہے اسی صحابہ رسول نال بھی اس واسطے محبت کرنے ہاں کہ حضور دے صحابہ نے اسی اہل بیت نال بھی اس واسطے محبت کرنے ہاں کہ حضور دی اہل بیت یعنی محبت دا معیار یہ ہے کہ جو کملی والے دا ہو جائے وہ ساڑھے سر دا تاج ہے اسی انہاں لوگاں نال ادب احترام محبت سر دا تاج بنانے ہیں جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرب والے نے اللہ تعالیٰ میری توڑی حاضرین و مستجاب اور مقبول فرمائے آمین و آخر دعوایا الحمد